نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني أذكركم واشکروا لی ولا تکفرون صدق اللہ مولانا العظیم۔ درود شریف بآواز بلند پڑھیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک سیدی یا حبیب اللہ۔ ایک مرتبہ پھر بآواز بلند پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا امام القبلتین وعلی آلک و اصحابک سیدی یا جد الحسن والحسین۔ رونا کے مسند صدارت صاحبزادہ والا شان پیر طریقت حضرت علامہ صاحبزادہ ڈاکٹر غلام مصطفیٰ قریشی صاحب، زینت استانہ عالیہ بھگوال شریف، میرے دیرینہ کرم فرما محب و مشفق مجاہد اہل سنت قاضی ملت حضرت علامہ صاحبزادہ قاضی محمد اکرام عثمانی صاحب، مجاہد اہل سنت برادر طریقت خطیب الاسلام حضرت علامہ مولانا قاری شارق محمود چشتی دامت برکاتہم القدسیہ، خطیب الاسلام حضرت علامہ مولانا محمد عثمان قادری زیدہ شرفہ و لطفہ، میزبان مکرم نجم القراء حضرت علامہ قاری محمد فاروق قادری خطیب جامع مسجد حاضہ، عزیز مکرم حضرت علامہ مولانا حافظ ساجد حسین صاحب صدیقی زیدہ لطفہ، واجب التعظیم معزز حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی اے باوقار پاکیزہ تقریب سعید، نواسہ رسول، جگر گوشہ بطول، نور نگاہ علی المرتضیٰ، راکب دوش مصطفیٰ، شہید خنجر جور و جفا، امام علی مقام، امام جنت مقام، سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی بارگاہ شہادت دے اندر سلاماں دے تحفے، درودہ دیاں سوغاتاں اور محبتاں دا خراج پیش کرن واسطے منائی جا رہی ہے۔ میزبان مکرم قاری محمد فاروق قادری صاحب اس مسجد نمازیان اہل محلہ انتظامیہ دی اس کاوش میں اللہ تعالیٰ اپنی بارگاہ
اپنے محبوب کریم دی بارگاہ اور کربلا دیاں مہماناں دی بارگاہ درجہ قبولیت عطا فرمائے۔ میرے تو قبل آپ حضرات نے قرآن پاک دی تلاوت بھی سنی، نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم دے سناخانہ کولوں حضور دیاں نعتاں بھی سنیاں، نقیب محفل نے بڑے ہی محبت برے انداز اپنا پیغام بھی آپ حضرات تک پہنچایا۔ مسجد دے اندر کافی گرمی بھی محسوس ہو رہی ہے، میری کچھ طبیعت بھی علیل ہے، تاہم میں چند گزارشات آپ حضرات دے گوش گزار کرانگا۔ قرآن پاک دی ایک مشہور آیہ کریمہ میں نے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، جے دے اندر اللہ تعالیٰ نے اپنے بندیاں نال ایک وعدہ کیتا ہے، فرمایا فَاذْكُرُونِي اذکرکم، کہ تسی میرا ذکر کرو تے میں تواڈے چرچے کرانگا۔ اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق مصطفیٰ حضرت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ نے یہ ترجمہ کیتا ہے۔ اللہ فرماندہ ہے فَاذْكُرُونِي، تسی میرا ذکر کرو، اذکرکم، تے او دے بدلے میں تو اڈے چرچے کرانگا۔ تسی میرا نام لو تے تو اڈا نام لیا جائے گا، میرا ذکر کرو تو اڈا ذکر ہوئے گا، میرے نعرے بلند کرو گے تو اڈے نعرے گونجدے رہنگے۔ سارے بیلی محبت نہ لاکھو سبحان اللہ۔ یہ اللہ تعالیٰ نے اپنے ہر بندے نال وعدہ کیتا ہے کہ ذکر کریں گا تے تیرا ذکر ہوئے گا، میرا نام لویں گا تیرا نام لیا جائے گا، مینوں یاد کریں گا تے پھر جگ نوں تو یاد رویں گا۔ جنہوں گفتگو اچھی لگ رہی ہے، قرآن پاک دی آیت دے پیش نظر گفتگو کر رہے ہیں، وہ کنجوسی نہ کرو، محبت نال کہہ دیو سبحان اللہ۔ دو بندے بول دے نے سبحان اللہ، چار صلاح ہی کر دے رہندے نے بھی سبحان اللہ کہنی ہے یا نہیں کہنی۔ مشیخ تشریف فرمانے، علماء بیٹھے نے، انہاں دی زیارت بھی کرو تے مجھ کر دیاں چند ٹوٹیاں پھٹیاں باتاں بھی سن کے تے پلے بن کے لے جاؤ۔ اللہ فرماندا ہے تسی میرا ذکر کرو تے میں تہاڈا کراں گا۔ اچھا، جتھے اللہ تعالیٰ نے یہ شرط رکھی ہے کہ ذکر کریں گا تے ذکر ہوئے گا، نال یہ شرط نہیں رکھی کہ جتنا عرصہ تو میرا ذکر کریں گا اتنا عرصہ تیرا ذکر بھی ہوئے گا۔ 10 سال تسی میرا ذکر کرے ہو، 10 سال تو اڈا ذکر ہوئے گا۔ 30 سال تسی میرا ذکر کرو گے، 30 سال تو اڈا ذکر ہوئے گا۔ 50 سال میرا ذکر کرے ہو، 50 سال تک تو اڈا ذکر ہوئے گا۔ نہیں، یہ شرط نہیں، شرط کی ہے فَاذْكُرُونِي اذکرکم، اللہ فرماندہ ہے ذکر کریں گا تے ذکر ہوئے گا۔ یہ شرط کوئی نہیں جتنی مدت تو ذکر کریں گا اتنا عرصہ میں ذکر کروں گا۔ یہ شرط کیوں نہیں رب نے رکھی؟ انہیں دسیا تو بندہ میں اللہ، تو فانی میں باقی، تو مر جانا ہے تے میں ہمیشہ واسطے رہنا ہے۔ تے اے شرط کوئی جچدی نہیں کہ جتنا تو ذکر کریں اتنا میں کراں۔ فرمایا شرط وے ذکر کریں گا تے تیرا ذکر ہوئے گا۔ فرمایا جب تک تو ہے تو میرا ذکر کر، جب تک میں ہاں میں تیرا چرچا کراں گا۔ نعرہ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جب تک تیرے جسم اندر روح گردش کر رہی ہے، تو رب رب کر، تو قبر اندر چلا جائیں گا، مدتاں بیت جان گیاں، صدیاں گزر جان گیاں، مگر دنیا تنو فرید فرید کہہ کے پکارے گی۔ جب تک تو زندہ ہے تو اللہ اللہ کر، قبر اندر چلا جائیں گا، دنیا تنو باہو باہو کہہ کے پکارے گی۔ دنیا تنو ہند الولی کہے گی، غوث جلی کہے گی، داتا علی کہے گی، مہر علی کہے گی۔
جب تک تو ہے تو میرا ذکر کر، جب تک میں ہاں پھر میں تیرا چرچا کروں۔ اپنی نیند نو توڑ کے بستر نو چھوڑ کے اتھے کیوں بیٹھے ہو؟ ذکر حسین واسطے بیٹھے ہو نا۔ رب حسین نال کیتا ہویا وعدہ پہ نبھاندا ہے۔ فرمایا فاذکرونی اذکرکم، اللہ فرماندا ہے تسی میرا ذکر کرو میں تہاڈے چرچے کرانگا، واشکروا لی ولا تکفرون۔ ذکر کرو گے تو تہاڈا ذکر ہوئے گا۔ اگے اللہ فرماندا ہے واشکروا لی، میرا شکر کرو۔ اللہ تعالیٰ کی فرماندا ہے میرا، سارے بولو کی فرماندا ہے میرا شکر کرو۔ رب مال دے وے تاں بھی شکر کرو، گھر وچ غربت ہوئے پھر بھی شکر کرو، دکھ ملے یا سکھ ملے ہر حال وچ اپنے مالک دا شکر کرو۔ میرے بندیو میرا شکر کرو، ولا تکفرون، تے ناشکری نہ کرو، کفر نہ کرو۔ یا اللہ تیرا شکر کریں گے تو انعام کی ملے گا؟ تیرا شکر کریں گے جزا کے ملے گی، کفر کریں گے تو سزا کے ملے گی۔ رب تعالیٰ نے او دا جواب بھی ارشاد فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا لا ان شکرتم لا ازیدنکم، اللہ فرماندا ہے میرا ذکر کرو گے نعمتاں وچ اضافہ کر دیاں گا، پہلے تو ود کے تانوں عطا کراں گا، کرم دے خزانیاں دے دروازے کھول دیاں گا، رحمتاں عطا کراں گا، برکتاں عطا کراں گا۔ لا ان شکرتم لا ازیدنکم، میرا شکر کرو گے پہلے تو ود کے کرم کماواں گا۔ فرمایا میرا شکر کرو گے بندہ ہون دے ناتے جدوں میرا شکر کرو گے پھر تانوں اتنا عطا کراں گا، اتنا عطا کراں گا کہ تینوں منگتا نہیں رہن دیاں گا، جگ دا سلطان بنا دیاں گا، جگ دا تینوں داتا بنا دیاں گا، جگ دا بادشاہ بنا دیاں گا۔ پھر جڑا سوالی تیرے دروازے تے آئے گا انہوں تیری بارگاہ جو ایسا خیر ملے گا، جتھے جائے گا نعرے لگاندہ جائے گا کہ منگتے خالی ہاتھ نہ لوٹے، اور کتنی ملی خیرات نہ پوچھو، منگتے خالی ہاتھ نہ لوٹے اور کتنی ملی خیرات نہ پوچھو، یہ تو کرم ان کا کرم ہے، یہ تو کرم ان کا کرم ہے، ان کے کرم کی بات نہ پوچھو۔ جیڑا او دا منگتا بندا ہے او جگ دا داتا بندا ہے۔ قبلہ صاحبزادہ صاحب یہ گل مولانا روم نے کیتی ہے۔ حضرت امام جلال الدین رومی فرماندے نے یاد اون سرمایہ ایمان بودی، اور یاد اون اظہر گدا سلطان بودی، رومی کہندا ہے جو رب نو یاد کردا ہے رب دا ذکر پھر گدا نو بادشاہ بنا دیندا ہے۔ حاتم تائی دا نام تو سنے ہیں، یہ بہت بڑا سخی گزرے ہے، تے آج بھی دنیا حاتم تائی دی سخاوت دی مثال دیندی ہے۔ بہت بڑا سخی سی، حاتم تائی دا بیٹا کھلوتا ہے، اپنے باپ دی سخاوت دا
قصہ کہانی سنا رہے ہیں کہ میرا بابا اتنا بڑا سخی سی. تھوڑی دیر گزری تے پاک امام تشریف لے آئے تے فرمایا بھائی کس ٹاپک تے گفتگو ہو رہی ہے؟ یا امام اے نوجوان آتم تائی دا بیٹا ہے تے اپنے باپ دی سخاوت دی کہانی سانو سنا رہے ہیں. فرمایا بھائی میں بھی سنے ہیں تیرا بابا بہت بڑا سخی ہے، ذرا میرے سامنے اپنے بابے دی سخاوت بیان کر. وہ کتنی سخاوت کردہ سی. خوشی نال نوجوان کہنے لگا میرے باپ دی سخاوت دا اندازہ اس بات تو لگاؤ، بہت بڑی حویلی سی تے او دے 10 دروازے سن تے جڑا سائل ایک دروازے تے آ کے دستک دیندا ہے میرا باپ اپنی ہتھی جا کے او دی جھولی وچ خیرات ڈالدا ہے. تے او سائل ایک دروازے تو بھیک لے کے اگر دوسرے دروازے تے آ کے دستک دیندا ہے میرا باپ اے نہیں کہندا کہ ایک حویلی دے بہت سارے دروازے نے تینوں پہلے دے دیتا ہے لہذا جا معاف کر. نہیں، جناندہ ہی نہیں، او دی جھولی جو پھر کچھ ڈال دیندا ہے. سبحان اللہ کہہ دو تاکہ سخاوت دی عادت پہ جائے. اللہ اکبر. تے منگتا اگر تیسرے دروازے تے آندا ہے تے میرا باپ انہوں خالی نہیں موڑدا. 5ویں دروازے تے آندا ہے خالی نہیں موڑدا. 7واں دروازہ 8واں دروازہ اگر او 10 بویا بھی پھر کے آندا سی میرا بابا خالی نہیں سی موڑدا، انہوں کچھ نہ کچھ دے دیندا سی. اتنا بڑا سخی سی میرا باپ. امام فرمایا نوجوان ناراض نہ ہوئی، یہ کوئی سخاوت ہے؟ کوئی نہیں. آئے ہائے، یا تو انہوں تقریر سنن دا چج کوئی نہیں تے یا بولن سستی کر دے پے ہو. فرمایا اے تے سخاوت نہیں. انہیں آکھیا امام ایک بندہ 10 دروازے پھر کے آوے بندہ خالی نہ موڑے، اے سخاوت نہیں؟ فرمایا میرا سوال ہے جواب دے. جدو سائل تیرے باپ دے دروازے تے دستک دیتی تیرے ابے نے او دی جھولی چ خیرات ڈال دیتی، بھیک تے مل گئی، پھر دوجا دروازہ کھٹکھٹان دی ضرورت کی؟ دوجے دروازے تے آنا قبلہ چشتی صاحب اس بات دی دلیل ہے کہ آج سائل دی جھولی خالی ہے، آج منگتے دا منگتا ہے، آج بیکاری دا بیکاری ہے. او تیسرے دروازے تے آیا تے منگتے دا منگتا، 5ویں دروازے تے بھیک لے کے بھی منگتے دا منگتا، 7ویں بوئے تے آیا پھر بھی منگتے دا منگتا. او غریب 10 دروازے پھریا پھر بھی منگتے دا منگتا. امام آکھیا یہ سخاوت نہیں. انہیں عرض کیتی حضور تواڈے نزدیک کوئی اس تو وڈا سخی بھی ہے؟ فرمایا ہاں سنو میرے نانے کملی والے دی سخاوت. ذرا سینے دا زور لا کے پیار نہ لاکو سبحان اللہ. میرے امام نے فرمایا میرے نانے دی بہت بڑی حویلی بھی نہیں تے او دے 10 دروازے بھی نہیں. امہات المومنین دا ایک ایک حجرات تے ایک ایک دا دروازہ، پر جیڑا منگتا ایک باری میرے نانے دے دروازے تے آ کے صدا لگاندا ہے میرا نانا او دی جھولی چ ایسا کرم دا خیر پاندا ہے منگتا منگتا نہیں رہندا جگ دا سلطان بن جاندا ہے. جنہوں مصطفیٰ نواز دے نے انہوں پھر منگن دی ضرورت ہی نہیں رہندی. میں دکھانا ہے حدیث پاک حضرت ابو ہریرہ نبی پاک دی بارگاہ چاہے بھوک لگی ہوئی سی، عرض کیتی آقا میرا فاقہ ہے کرم کماؤ مینوں کچھ عطا کرو. نبی پاک دے سامنے کھجوراں پئیاں ہوئیاں سن، سرکار نے مٹھ بھر کے کھجوراں دی دتی. فرمایا تھیلی وچ رکھ لے جھانک کے نہ ویکھیں، آپ کھا تے نالے گھر والیاں نو کھلا. عرب دا دستور سی اس دور لوکی تھیلی لک نال بندے سن، ضرورت دا سامان تھیلی چ رکھ لیندے سن. نبی پاک نے وہ کھجوراں دتیاں. ایمان نال دسو ایک مٹھ وچ کتنیاں کھجوراں ہوندیاں نے جی؟ 10-12 دانے آندے نے تے چنگا کدے غصے نال مٹھ بھرو تے 2 دانے زیادہ آ جان گے. وہ 10 دانے 15 دانے نبی پاک نے حضرت ابو ہریرہ نو عطا کیتے تے فرمایا تھیلی چ رکھ لے تے جھانک کے نہ ویکھیں، آپ بھی کھا تے گھر والیاں نو بھی کھلا. ابو ہریرہ کہندے نے امام الانبیاء نے کھجوراں عطا کیتیاں، میں تھیلی وچ رکھ لیاں، چل پیا گھر وال بھوک لگی سی جی بھر کے کھجوراں کھا دیاں.
پیٹ بھر گیا گھر پہنچیا تے گھر والے انو کھجوراں کھلائیاں جناب ابو ہریرہ فرماندے نے میں آپ بھی کھجوراں کھاندا رہا تے گھر والے انو بھی کھلاندا رہا وقت گزردا گیا نبی کریم سرور عالم نے وصال فرمایا صدیق اکبر دا دور خلافت آ گیا میں کھجوراں کھاندا رہا گھر والے انو کھلاندا رہا صدیق اکبر نے وصال کیتا عمر فاروق دا دور آیا میں کھجوراں کھاندا رہا گھر والے انو کھلاندا رہا فاروق اعظم شہید ہوئے عثمان غنی دا دور آیا میں کھجوراں کھاندا رہا گھر والے انو کھلاندا رہا کوئی سائل آ گیا تے انو بھی دیندا رہا جس دن عثمان غنی شہید ہوئے مدینے دی اندر افراتفری سی تھیلی میری پرانی ہو چکی سی کدرے ٹوٹ کے دے گر گئی ابو ہریرہ فرماندے نے اگر میری تھیلی نہ ٹوٹ دی قیامت آ جاندی پر نبی دیاں دتیاں کھجوراں کدی ختم نہ ہوندیاں ابو ہریرہ نو بارگاہ رسالت وچوں ایسا کرم دا خیر ملیا ساری زندگی پھر حاجت رہی ہے کوئی نہیں منگن دی ضرورت پئی ہے کوئی نہیں اسے واسطے نبی دا دیوانہ مدینہ پاک والمو کر کے کہندہ ہے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ سب پڑھئے صدا وصدا روے تیرا دوارا آواز نہ آواز ملا کے پڑھئے تاکہ گونج پہ جائے صدا وصدا روے تیرا دوارا کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے بھگوال والو یا رسول اللہ دی گونج پہ جانی چاہیے صدا وصدا روے تیرا دوارا سینے دا زور لا کے پڑھ لو صدا وصدا روے تیرا دوارا اے کریم نبی رحمت للعالمین نبی تیرا دربار صدا آباد روے جتھے ہوندا دکھیاں دا گزارا جتھے ہوندا دکھیاں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا دکھیاں دا گزارا اور بڑے مزے دی گل کیتی ہے شاعر نے وہ کہندہ ہے میں کچھ بھی نہیں میرے آقا جے میری تیرے نال نسبت نہیں عزتیاں پگڑیاں تے مصطفیٰ نے عطا کیتیاں نے نا مجاہد اہل سنت کہلا رہے ہو خطیب کہلا رہے ہو صفزادہ والا شان کہلا رہے ہو نبی دے نعت خان کہلا رہے ہو یہ حضور دی نسبت نہ لے میں کچھ بھی نہیں میرے آقا جے میری تیرے نال نسبت نہیں میں سب کو چاہا جے میں تیرا صداواں یا رسول اللہ میں سب کو چاہا جے میں تیرا صداواں عشق دے سمندر وچ تیردا دور نکل آیا رب تعالیٰ نے فرمایا فَاذْكُرُونِي اذْكُرْكُمْ تسی میرا ذکر کرو میں تواڈے چرچے کرانگا وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُوا تے میرا شکر کرو کفر نہ کرو بھگوال دے گردو نوا والو پھر رب دیس گیتی تے او دا شکر کرن والے بھی آئے تے کفر کرن والے بھی آئے بڑے بڑے خوش نصیب آئے جنہاں ساری زندگی رب دا شکر کیتا بد نصیب بھی آئے جنہاں نے کفر کیتا
پر امام علی مقام سیدنا امام حسین مدینے تو لے کے کربلا تک ہر منزل تے اپنے رب دا شکر کیتا، بھائیاں دی قربانی دتی، رب دا شکر ادا کیتا، بھانجے قربان کر دیتے، رب دا شکر ادا کیتا، بھتیجے قربان کیتے، رب دا شکر ادا کیتا، سب کچھ لٹا کے بھی حسین نے رب دا شکر ادا کیتا۔ قیامت تک نانے دی امت نو حسین نے درس دے دیتا کہ رسم عشاق یہی ہے کہ وفا کرتے ہیں، رسم عشاق یہی ہے کہ وفا کرتے ہیں، یعنی ہر حال میں حق اپنا ادا کرتے ہیں۔ رسم عشاق یہی ہے کہ وفا کرتے ہیں، یعنی ہر حال میں حق اپنا ادا کرتے ہیں۔ حوصلہ حضرت شبیر کا اللہ اللہ، سر جدا ہوتا ہے وہ شکر خدا کرتے ہیں۔ سر جدا ہوتا ہے وہ شکر خدا کرتے ہیں۔ ذوالحجہ دیاں آخری تاریخہ نے امام علی مقام جناب امام حسین دا قافلہ جا رہے ہے کربلا وال، ایک وادی چو گزرے، پردیدار بی بی سیدہ زینب دی نگاہ آسمان وال اٹھی، کی دیکھیا؟ محرم در چند چڑھ پہ ہے۔ سیدہ نے ہاتھ چک کے دعا کی تھی، آواز دے کے کہ یا بھائی حسین محرم در چند چڑھ گیا ہے۔ امام علی مقام سیدنا امام حسین نے دعا کی تھی، مولا دین دی خیر ہوئے، اسلام دی خیر ہوئے، نانے دے دین دیاں حداں محفوظ رہن۔ زہرہ دلال نے چن ول ویکھیا تے فرمایا پہلی رات محرم والی تے چن اسمان تے چڑھیا، ویکھ کے چن نو چن زہرہ دے انا للہ پڑھیا۔ پہلی رات محرم والی تے چن اسمان تے چڑھیا، ویکھ کے چن نو چن زہرہ دے انا للہ پڑھیا۔ میرے امام نے چن ول ویکھیا تے فرمایا تو چن اسمانی تے میں چن زہرہ دا، تو چن اسمانی تے میں چن زہرہ دا، کیا جوڑ عجیب اے جڑیا، تو نال ستاریاں آباد رویں گا، منڈا اجڑ ویسی گھر بھریا۔ امام علی مقام نے ہاتھ چہرے تے پھیرے، میرے امام دا قافلہ جا رہے ہیں۔ ایک میدان وچ امام دا قافلہ پہنچیا، گھوڑا امام دا رک گیا، ایڑی لگائی تے چلدا نہیں، واہ کھچی تے ٹردا نہیں۔ امام نے فرمایا دوستو اس زمین دا نام کی ہے؟ عرض کیتا گیا انہوں ماریا کہندے نے۔ فرمایا کوئی اور نام؟ ایک پاسو آواز آندی ہے حسین، انہوں عرض کربلا بھی کیا جاندہ ہے۔ اے زمین کربلا ہے۔ میرے امام نے آواز دیتی عباس، جی بھائی جان، علی اکبر بیٹا، جی بابا، قاسم جی چاچو۔ فرمایا سواریاں بٹھا دیو، خیمے لگا دیو۔ عرض کیتی سونیا جنگل بیابانے، آبادی دا نام و نشان کوئی نہیں، اس جنگل اندر خیمے لگان دا مقصد کیے۔ امام فرماندے نے سنیا نہیں جے اے کربلا ہے، اگر اے زمین کربلا ہے پھر او زمین جے دیاں خبران نانا گود وچ بٹھا کے دندہ ہوندہ سی۔ دشمن جہاں پہ خون ہمارا بہائیں گے، دشمن جہاں پہ خون
ہمارا بہائیں گے، زندہ نہ ہم یہاں سے کبھی پھر کے جائیں گے۔ اہل نبی کا ہوگا اسی جا پہ خاتمہ، سب تشنہ لب یہاں سر اپنا کٹائیں گے۔ دوسری محرم نو امام علی مقام سیدنا امام حسین کربلا دے میدان وچ خیمہ زن ہوئے۔ ذکر امام سنن واسطے آن والو، جدوں 7ویں محرم آئی تے زہرا دے لال تے پانی بند کر دیتا گیا۔ یزیدی سپاہی نہر فرات تے کھڑے ہو گئے، تلواراں اٹھا کے منادی پہ کر دینے، آل بیت رسول نو پانی نہیں دینا۔ اعلان کر دیتے گئے، منادیاں ہو گئیاں، حاکم کا حکم یہ ہے کہ پانی بشر پئیں، چرند پئیں، پرند پئیں اور شتر پئیں، کافر تلک پئیں تو منع نہ کیجیو، ایک فاطمہ کے لال کو پانی نہ دیجیو۔ اعلان ہو گئے، منادیاں ہو گئیاں، آل بیت نو پانی نہیں دینا۔ غازی عباس نے منادی سنی، خیمے آئے، مشکیزہ گل وچ پایا، تلوار ہاتھ وچ پکڑی، نہر فرات وال جان لگے تے میرے امام دی نگاہ پہ گئی۔ عباس کدھر جا رہے ہیں؟ بھائی جان اعلان نہیں جے سنیا دشمن پانی تے پیرا کھڑا کر دیتا ہے، میں پیرا ہٹا کے تے پانی لے کے آواں گا۔ میرے امام نے فرمایا عباس رک جا، تیرے عباسوں تے منوں بڑا مان ہے، تیری طاقت تے حسین نو بھروسہ ہے، رک جا، نہیں جانا۔ عرض کیتی بھائی جان پانی نہ ملیا تو پھر پانی بنا تے گزارا مشکل ہو جائے گا۔ میرے امام نے فرمایا عباس اتنا تے دس، مدینے تو لے کے کربلا تک میں ایڈا لمبا چوڑا سفر پانی واسطے تے نہیں کیتا، حسین تے امتحان دین واسطے آیا۔ فرمایا میرا مقصود پانی نہیں، میں تے امتحان دین واسطے آیا ہیں۔ حضرت علامہ رومی نے کیا سی، اولیاء را ہست قدرت از الہ، تیر جستا بعد گرداند زرا۔ رومی کہندہ ہے ولی دی طاقت ہے وے، ولی دی پاور ہے وے، عظمت ہے وے اللہ دے ولی دی، کمان چو نکلے ہوئے تیر نو ولی حکم دے وے کہ واپس آ۔ جنہوں نے گال سمجھ آئیے سبحان اللہ دی آواز۔ فرماندے نے ولی دی طاقت ہے، تیر کمان چو نکل جائے ولی حکم دے وے واپس آ۔ رومی کہندہ ہے کمان چو نکلیا تیر ولی دے حکم دے واپس آ جاندہ ہے۔ تے ولایت تے حسین دے گھر دی ہے، شریعت تے انہاں دے گھر دی ہے۔ اگر امام علی مقام سیدنا امام حسین اپنا نیزہ کربلا دی زمین تے مار کے کہندے اے زمین کربلا مینوں پانی دے، خدا دی قسم کر کے کہنا ہے میرا وجدان کہندا ہے زمین کربلا چو پانی دا ٹھنڈا تے مٹھا چشمہ جاری ہو جاتا۔ مگر امام نے کرامت نہیں دکھائی، استقامت دکھائی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ وہ حضرت سیدنا اسماعیل علیہ السلام نے ایڑیاں رگڑیاں سن تے پانی کیڑا جاری ہویا سی انہوں کی کہندے ہو؟ آب زمزم۔ تے جدو حضرت ایوب علیہ السلام نو پانی دی لوڑ پئی تے قرآن کی فرماندہ ہے؟ قرآن کریم نے فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب۔ اللہ فرماندہ ہے ایوب جی مولا پیر زمین تے مار، پیر زمین تے ماریا، ایڑی ہیٹھوں پانی دا ٹھنڈا تے مٹھا چشمہ جاری ہو گیا۔ چشمہ ایک کے
تاثیراں دو نے، پیندے نے تے پانی ٹھنڈا ہے، غسل کیتا تے پانی گرم ہے۔ میں اپنے علماء دی موجودگی پوچھنا چاہنا ہے، جیڑا رب حضرت اسماعیل دیاں ایڑیاں تھلوں آب زمزم دا چشمہ جاری کر سکتا ہے، جیڑا رب حضرت ایوب دیاں پیراں تھلوں پانی دا چشمہ جاری کر سکتا ہے، وہ کربلا چ اپنے محبوب دے نواسے نو پانی نہیں دے سکتا؟ اس رب دی تے شان ہے، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ ساریاں طاقتاں تے او دے ہاتھ وچ نے، ملکاں دا حاکم ہے، جنوں چاہندا ہے عزت دیندا ہے تے جنوں چاہندا ہے انہوں ذلیل تے رسوا کر دیندا ہے، جنوں چاہندا ہے ملک دے دیندا ہے۔ مگر امام رب دی رضا تے راضی نے پانی دا سوال ہی نہیں کیتا، عرض کیتی مالک جے میں توں راضی اویں حسین راضی۔ او قبلہ قاضی صاحب تھے، میاں محمد صاحب نے ایک بڑے مزے دی گل کیتی، عارف کھڑی رومی ہے کشمیر، حضرت میاں محمد فرماندے نے طاقت ہوندیا زور نہ لایا، اہل سنت دا یہی نظریہ ہے نا، طاقت ہوندیا زور نہ لایا، بیٹھے من رضا پیاسے ٹری گئے دین دنی دے سائی، ستویں نو پانی بند ہویا، اٹھویں گزری، ناویں اثر دی نماز تو بعد ابن سعد دا آخری پیغام آیا، حسین بیعت کر یا جنگ کر۔ امام فرمایا بیعت تے کسے قیمت تے نہیں ہو سکتی، کیوں نہیں ہو سکتی؟ فرمایا او فاسقے، فاجرے، بے نمازے، حسین با نمازے، او پلیتے، اے پاکے، او برے، اے نیکے، او یزیدے، اے حسین ہے۔ فرمایا بیعت تے نہیں ہو سکتی، باقی رہی جنگ، تے جنگ میرے واسطے کوئی نئی چیز نہیں، میں تے ذوالفقار حیدری دے سائے ہیٹھاں پل کے جوان ہویا ہے، میری رگنچ علی دا خون ہے، میں خاتون جنت دا شیر پین والا حسین ہاں، میں مصطفیٰ دیاں موڑیاں تے بہ کے سواری کرن والا حسین ہاں۔ فرمایا جنگ دا ڈراوا دے کے میں نوں ڈرانا چاہندے ہو؟ جان دے سکنا ہے، بیعت نہیں کر سکدا، ہاں ہن شام ہو چلی ہے، صبح ہو لین دیو، تسی بھی میدان وچ آ جاوے ہو، میں بھی میدان وچ آ جاواں گا، تسی پانی پی کے آوے ہو، میں پیاسے لے کے آواں گا، تسی جوان لے کے آوے ہو، حسین 6 مہینے دا شیر خار اصغر لے کے آئے گا۔ عشاء دی نماز تو بعد شب عاشور پاک امام اپنے خیمے وال جا رہے ہیں، امام علی مقام جناب امام حسین جس خیمے کو لوگ گزردے نے، اندروں قرآن کریم دی تلاوت دی آواز آ رہی ہے، کدھرے سورہ مزمل پڑھی جا رہی ہے، کدھرے سورہ مدثر پڑھی جا رہی ہے، کدھرے سورہ یاسین دی تلاوت ہو رہی ہے۔ شب عاشور اہل بیت رسول دے خیمے اچوں قرآن پاک دی تلاوت دی آواز آ رہی ہے، نبی دی آل قرآن دی تلاوت کر رہی ہے۔ آج اساں تے قرآن نو پسے پشت ڈال دیتا ہے، اج دے مسلمان قرآن کو لو مرنا سکھیا ہے، جینا نہیں سکھیا۔ بڑھے بابے دی روح گناہ دی شامت دی وجہ تو سینے تے آکے اٹک جائے تے کہندے نے شارق صاحب حافظہ نو بلاؤ سورہ یاسین دی تلاوت کرو، ہو سکتا ہے قرآن دی برکت نال روح سکون نال نکل جائے۔ یہ کوئی شک نہیں، قرآن دی بڑی برکات نے تے بڑے فیوز نے،
مگر افسوس تے تیری سوچ تے ہے نا کہ جڑا قرآن تیری زندگی سنوارن واسطے آیا ہے تو اس قرآن کو لو مرنا سکھیا ہے، جینا کیوں نہیں سکھیا؟ قرآن جانا کڈن واسطے نہیں آیا، قرآن زندگی سنوارن واسطے آیا ہے۔ قرآن منشور حیات دستور حیات، قرآن کریم دی اندر نظام زندگی ہے۔ ماں دی گود تو لے کے قبر دیاں کنداں تک قرآن ساڈی رہنمائی پیا کردا ہے۔ قرآن کریم دے مطابق قرآن دی تعلیم دے مطابق اپنی زندگی گزار۔ شب عاشور آل بیت رسول قرآن پاک پڑھ رہے ہیں اس واسطے کہ یہی قرآن ابو بکر و عمر کے دل میں رہتا تھا، اور یہی قرآن ہر مومن کی منزل میں رہتا تھا۔ اسی قرآن کا اللہ والے ورد کرتے تھے، اسی قرآن کی خاطر جیتے اور مرتے تھے۔ اسی قرآن نے خالد کو سیف اللہ بنایا تھا، اور اسی قرآن کو سید نے نیزے پر سنایا تھا۔ آل بیت رسول دے خیمے جو قرآن پاک دی تلاوت دی آواز آ رہی ہے، آل بیت رسول قرآن پاک پڑھ رہے ہیں۔ امام علی مقام سیدنا امام حسین اپنے خیمے آئے، مصلی بچھایا، قرآن کریم دی تلاوت میرے امام نے شروع کر دیتی۔ میرے امام نو پتہ ہے آج زندگی دی میری آخری تلاوت ہے، صبح ہوئے گی سر تن تو جدا ہو جائے گا، آج دی تلاوت میری زندگی دی آخری تلاوت ہے۔ جدوں قرآن کریم دے الفاظ زبان تو نکل دے ہونگے، امام دے دل دی کی کیفیت ہوندی ہوئے گی۔ امام قرآن دی تلاوت کر رہے ہیں، ادھی رات اگے ادھی رات پچھے ڈینا ویندہ گزر گیا، تے اتو رات دامی دی تھئیے، ادھی راتی بی بی زینب ٹر ویر دے خیمے گئیے، تے کیتیاں گلا جو بہن پھرانے ایک ذات خدا دی سیے، ساری رات اللہ دی بندی گلا ویر دا چم دی رہی ہے۔ امام علی مقام قرآن کریم دی تلاوت کر دینے، بہن بڑھ کے بار بار حسین دا گلا چم لیندیاں نے۔ امام فرماندے نے زینب آج بار بار گلا کیوں پہ چمنی ہے؟ عرض کیتی بھائی جان انج معلوم ہوندہ ہے نانے کملی والے دی حدیث پوری ہون دا وقت قریب آگئے ہے، دشمن نے گھیرا پا لیا ہے، میں نو ایسا محسوس ہو رہی ہے جس گلے تے نانا کملی والا بوسا دیندہ سی صبح ظلم دا خنجر چل جائے گا۔ امام نے فرمایا زینب پھر ہمت تو کم لمیں، بے صبری نہ کریں، اپنا پردہ خراب نہ کریں، واویلا نہ کریں۔ ادھی رات اگے ادھی پچھے امام بہن نو صبر دی تلقین کر رہے ہیں۔ امام نے آواز دیتی علی اکبر بیٹا، شہزاد علی اکبر قریب آ کے کہندے نے کی گل ہے بابا؟ فرمایا بیٹا میدان کربلا جا کے دشمن دی ذرا خبر لے، دشمن کی پہ کر دینے۔ 18 سال دا جوان علی اکبر شبیہ مصطفیٰ گھوڑے دے بیٹھے ایڑی لگائی کربلا دے میدان والائے۔ شہزادے نے کی ویکھیا یزیدی لشکر غفلت دی نیند ستے، غفلت دی نیند ستے نے، مگر چند سپاہی دور دور تلواراں رہ کے تے پیرا دے رہے نے۔ حضرت خواجہ غلام فرید گنجے شکر مسعود رحمت اللہ تعالیٰ علیہ راحت القلوب دے اندر فرماندے نے، شہزادے نے عجیب جیا منظر ویکھیا، کوئی پردے دار خاتون برکے پوش بی بی کربلا دے میدان نو صاف کر رہی ہے، کنڈے بھی روڑے بھی تے کنکر پتھر چک چک کے اپنے دامن چھپائی جاندی ہے، میدان دی صفائی ہو رہی ہے۔ علی اکبر نے آواز دیتی بی بی تسی کون ہو تے کتھوں
کتوں دے رہن والے ہو رات دی تاریکی وچ میدان نو کیوں صاف پہ کر دے ہو شہزادے نے جواب نہیں سنیا واپس آ گیا امام فرماندے نے بیٹا کی خبر ہے عرض کیتی بابا یزیدی لشکر دے غفلت دین ستا ہے چند سپاہی دور دور پیرے تے موجود نے پر میں عجیب جیا منظر ویکھے ہے کی ویکھی ہے بیٹا کوئی پردے دار بی بی برکے پوش خاتون اپنے ہتھاں دے نال کربلا دے میدان نو صاف پہ کر دی سی کنڈے تے روڑے چک چک کے اپنے دامن وچ پائی جاندی سی پوچھیا تسی کون ہو تے کتوں دے رہن والے ہو رات دے وقت میدان نو کیوں صاف پہ کر دے ہو جواب نہیں سنیا اتنے لفظ سنن دی دیر سی میرے امام دی اکھاں چ موٹے موٹے آنسو آ گئے میرے امام دی داڑھی آنسو نال تر ہو گئی امام فرماندے نے بیٹا تو جاننا ہے او خاتون کون ہے عرض کیتی ابو جی کوئی کربلا دے قریب دی رہن والی ہوئے گی کوفے دی رہن والی ہوئے گی کربلا دے قرب و جوار دی رہن والی ہوئے گی تسی روندے کیوں امام فرماندے نے بیٹا وہ کربلا دی رہن والی نہیں کربلا دے قریب کسی ڈیرے تے رہن والی نہیں وہ کوفے دی رہن والی نہیں عرض کیتی بابا پھر کون ہے فرمایا بیٹا علی اکبر او تیری دادی میری ماں رسول اللہ دی بیٹی خاتون جنت اپنے ہتھاں دے نال کربلا دے میدان نو صاف پہ کر دیئے صبح اس میدان وچ میرے بیٹے بھی گرن گے اس میدان وچ میرے پوتے بھی گرن گے اس میدان وچ میرے نواسا نے گرنا ہے میرے لال حسین نے بھی گرنا ہے کسی دے جسم وچ کوئی روڑ کنڈا نہ چبھ جائے جھاڑتی تھی اس لیے وہ کربلا کی یہ زمین کہ میرے جسم میں چبھ جائے نہ کوئی کانٹا کہیں رات جویں گزری صبح اذان دا وقت ہویا امام نے فرمایا بیٹا علی اکبر کربلا دے ٹبے تے کھلو کے اذان پڑھ شہزادے نے تیمم کیتا کربلا دے ٹبے تے کھلو کے اذان پڑھی اج معلوم ہوندہ ہے نہر فرات دا پانی رک رک کے شہزادے دی اذان پہ سنتا ہے رہ گئیں رسم اذان روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی علی اکبر نے اذان پڑھی باغ بطول دے پھل کھڑ پہ چمنستان رسالت دیاں کلیاں جڑ گئیاں امام مسلح تے کھلوتے مقتدی صف بصف امام دے پچھے کھڑے ہو گئے بھگوال والو قربان جائیے اس نماز تو جتھے امام دا بھی تیمم میں مقتدیاں دا بھی تیمم میں پانی تے پین واسطے بھی نہیں میرے امام نے 2 رکعت نماز فجر فرض پڑھائے سلام پھیریا ہاتھ چک کے اللہ دی بارگاہ دعا کی تھی تیرے دین کی خیر ہو یا الہی میں آؤں گا کشتی کنارے لگا کے تیرے دین کی خیر ہو یا الہی میں آؤں گا کشتی کنارے لگا کے یہ اکبر یہ عباس بھانجے بھتیجے تیرے پاس پہنچیں گے گردن کٹا کے بس تیرے دین کی خیر ہو یا الہی تیرے دین کی خیر ہو یا الہی اللہ دن چڑھیا 10ویں محرم دا میرے امام دا ایک ساتھی امام دے قدم چم کے تے میدان جان دی اجازت منگتا ہے امام کہندے نے جا اللہ دے حوالے جڑا جاندہ ہے نا سر لے کے جاندہ ہے پر سر دے کے واپس آندہ ہے امام ایک دلاشا اٹھاندے نے آسمان والویک کے کہندے نے سونے ربا مینڈا ایک پھل تینڈی جنت دا مل مینڈا ایک پھل تینڈی جنت دا مل میں جوڑیا کل تولی جل
مینڈا ہک ہک فل تینڈی جنت دا مل میں جوڑیا کل تولی جل جدا راز ویسی کھل تے پیسی گلی گلی ہل کہ میں سید توڑ چڑھائی خدائی رنگ لگے کہنا ایک ایک دا لاشا اٹھان دینے پر کسی ایک لاش نو اٹھان لگیاں بھی میرے تیرے امام دی زبان چوں بے صبری دا جملہ نہیں نکلیا شکوہ امام نہیں کیتا شکایت نہیں کی تھی بلکہ جڑی لاش میرے امام نے چکی آسمان والوے کی عرض کی تھی مولا میں تے مدینے تو کربلا تک ای عدم تے ارادہ لے کے آئے ہیں کہ جنہ دکھاں تے دل بر راضی اے جنہ دکھاں تے دل بر راضی تے سکھ اُنا تو وارے دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیارے یا اللہ جمیں تو راضی میں راضی جمیں تیری رضا میری رضا ایک دوسرے مقام تے جا کے میاں محمد فرمان دینے جمیں پیارا راضی ہووی اس پیارے تو مراد اس سونے رب دی ذات ہے سمجھ آ رہی جنا جمیں پیارا راضی ہووی تے تو مرضی ویک سجن دی جے تو مرضی اپنی لوڑے تے انج نیاں گل بن دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری شان حسین ایک ایک ساتھی کربلا دے میدان وچ قربان ہو گیا امام اپنے خیمے آئے اپنے رومال نال اپنے بابے علی دی تلوار نو صاف کیتا میں خود میدان وال جاواں تلوار صاف پہ کر دینے فل بدی امام علی مقام فرمان دینے یا دہرو افل لکا من الخلیلی کم لکا بالاشراک والاسیلی امام فرمان دینے اے زمانے تو کیڑا بے وفا سنگی ہیں اے زمانے تو کتنا بے وفا دوست ہیں تو کسی نال وفا ہی نہیں کرتا صبح شام تیرے اندر انسان دا قتل ہوندہ ہے تو کسی دا معاوضہ تک طلب نہیں کرتا پھر امام فرماندے نے اصل معاملہ تے او دے ہاتھ وچے جنوں چاندہ ہے انہوں زندگی دیندہ ہے جنوں چاندہ ہے انہوں موت دیندہ ہے بابے علی دی تلوار نو صاف کر دیا فل بدی میرے امام علی مقام دی زبان تے اے اشعار جاری ہو گئے تیاری کی تھی تیاری کر کے اپنی ہمراز بین سیدہ زینب دے خیمے میرے امام آئے بین دے سر تے ہاتھ رکھیا زینب جاننی ہے نا میں کیوں آئے ہیں برادی اکھاں وچ اکھاں پا کے آکھیا نال پل کے جوان ہوئیاں میرے تو ود کہ تیرے اشارے کون سمجھے گا امام فرمایا میں تیرا ممنون مدینے تو لے کے کربلا تک تو ہر منزل تے حسین دا بڑا ساتھ دیتا ہے تے میرا حوصلہ بدایا ہے میں بھی ساتھ نبھاندا پر ہن دین دا مسئلہ ہے اسلام دی بقا دا مسئلہ ہے دشمن آواز دے رہنے میدان جان دی اجازت دے سیدہ زینب نے روندیاں اکھاں نال ویر دا چہرہ ویکھیا عرض کیتی سونیا ویرا میں روک دیتے نہیں میں نو پتہ ہے تسی میدان وال کیوں جا رہے ہو کس عظیم مقصد نو پورا کرن لئی جا رہے ہو پر ویرا ذرا ٹھہر جاؤ زینب دا دل کر دے تو آڈے سر تے میں آخری پگڑی رکھا آج ماں فاطمہ ہوندی تے الودہ کر دی بابا علی ہوندے تے میدان بھیج دے وہ قبرچ لیٹے نے ایک زینب بھی تیرے کول موجود ہے میرا دل کر دے تیرے سر تے پاک رکھا فرمایا جلتی کر دشمن آواز دے رہے ہے سیدہ نے جلتی نال گٹھڑی کھول کے ایک پگڑی نکال کے تے اپنے ویر دے سر تے جدو رکھن لگیاں تے فرمایا زندگی دی پہلی تے آخری پگڑی تے ایک پرانی جی پگڑی
سیدہ نے ویر دا گلا چومیا، گلا چم کی عرض کی تھی ویرا مدینے دیا پیرا، اے پگڑی پرانی ضرور ہے پر دنیا دی عام پگڑی نہیں، اے تے او پگڑی ہے جڑی معراج والی راتی نانا بن کے خدا دی وارگاہ گیا سی۔ اے او پگڑی ہے جو معراج والی راتی نانے نے سر تے بدی سی، ماں فاطمہ نے دتی سی، اسی دن واسطے میں سنبھال کے رکھی ہوئی سی۔ امام سر چکایا، ہمشیر نے ویر دے سر تے پگ رکھی، او دی منظر کشی میرے گولڑے والے پیر سرکار نے کی تھی۔ گلے گلشہ نے بابو جی وارث علوم پیر مہر علی حضرت شاہ نصیر الدین نصیر او دی منظر کشی کر دیا، فرماندے نے سر پہ زینب نے سر چومو کے باندھی دستار، سر پہ زینب نے جو سر چومو کے باندھی دستار، صدقے ہونے کو مدینے سے چلی باد بہار، صدقے ہونے کو مدینے سے چلی باد بہار، اور بن سنور کر جو ہوئے دلدل حیدر سوار، یہ ادا دیکھ کے مصطفیٰ نے چومے رخسار، شور اٹھا کہ گلے باغے بطول آتا ہے، مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔ شور اٹھا کہ گلے باغ بطول آتا ہے، مرحبا دین شہادت کا رسول آتا ہے۔ سر تے نانے دی دستارے، ہاتھ وچ بابے علی دی تلوارے، دوجے ہاتھ وچ امیر حمزہ دی ڈھالے، کون میدان وال چلے ہے؟ زینب دا ویر چلے ہے۔ کون میدان وال چلے ہے؟ سید شبیر چلے ہے، صحابہ دا مشیر چلے ہے، مومنان دا امیر چلے ہے، اساں سنیاں دا پیر چلے ہے۔ تی انداز کی یہ میدان کربلا وال جاندہ پیر نصیر الدین نصیر فرماندے نے سینتانے ہوئے، او سینتانے ہوئے حسین ابن علی آتا ہے۔ اسی حسین دی شہادت سر جھکا کے نہیں، سر اٹھا کے پڑھنے ہیں۔ او جرت ویکھو امام دی، تنہ دنہ دا بکھا پیاسا ہے، 22 شہید، بانجے شہید، بچے شہید، سامنے 22,000 دشمن خون دا پیاسا کھلوتا ہے، یا 18,000 ہے، یا 33,000 ہے، یا 12,000 ہے، اور جتنے بھی ہیں قبلہ ہیں تے ہزاراں دی تعداد وچنا قاضی صاحب، پر ادھر ایک ایک اللہ راکب دوش مصطفیٰ۔ تے جرت دے ویکھو پیر حسین دی سینہ تانے ہوئے حسین ابن علی آتا ہے، سینہ تانے ہوئے حسین ابن علی آتا ہے، کربلا والو سنبھل جاؤ ولی آتا ہے، کربلا والو سنبھل جاؤ ولی آتا ہے۔ امام علی مقام میدان کربلا پہنچے، اے تمام حجت واسطے میرے امام نے آخری خطبہ دیتا، کوفے والو، کربلا والو، جڑے جان دے ہو سو جان دے ہو، جو نہیں جان دے سنو، جیدہ کلمہ پڑھ دے ہو، میں تہاڈے رسول دی بیٹی دا بیٹا ہے، میں سبت پیغمبر ہاں، نواسہ رسول ہاں، میں آپ تے نہیں آیا، تو سا خط لکھ کے بلائے، ساڑھا مدینے دا طریقہ ہے، مہمان آن تے اسی کھانے کھلائیے، پانی پلائیے، شربت پلائیے، کھجوراں پیش کریے۔ اے کوفے والو، کربلا والو، تواڈا جگ تو وکھرا طریقہ ہے، مہماناں نو بلا کے پانی تے پیرے کھڑے کر دے ہو،
مہماناں نو بلا کے انہاں دے بھائیاں دے بازو قلم کر دے ہو، انہاں دے بھانجے شہید کر دے ہو، بچے شہید کر دے ہو، بتیجے شہید کر دے ہو۔ امام فرمایا میرے خون وچ ہاتھ نہ رنگو، کیونکہ حسین دا خون ایک فرد واحد دا خون نہیں، حسین دا خون تے دین دا خون ہے، اے اسلام دا خون ہے۔ لشکر تو آواز آن دی حسین بیعت کر لے تینو امان دے دیاں گے، بیعت کر لے پانی تو پیرا اٹھا دیاں گے۔ میرے امام نے فرمایا تسی آجے میرے مزاج تو واقف نہیں ہوئے، بیعت کرنی ہوندی تے نانے دا مدینہ کیوں چھوڑ دا، سگرہ جیسی بیٹی مدینے روندی چھڑ کے کیوں آندہ، جے بیعت کرنی ہوندی تے بھائی عباس تے بازو قلم کران تو پہلے کردہ، قاسم دے لاشے دے ٹکڑے ہون تو پہلے کردہ۔ وہ فاسق و فاجر ہے، حسین جان دے سکتا ہے، پاک ہاتھ پلید دے ہاتھ وچ نہیں دے سکتا۔ حسین نے کربلا دے میدان دشمن دے سامنے اودی اکھ وچ اکھ پا کے ترکی با ترکی یہ جواب دے کے حسین نے قیامت تک نانے دی امت نو اپنا عقیدہ بھی سمجھایا کہ حسین دا عقیدہ کی ہے، حسین دا نظریہ کی ہے، حسین دی فکر کی ہے۔ توجہ ہے جی، علماء دی نظر کرنا ہے۔ حسین دا عقیدہ کی ہے، نظریہ کی ہے کہ حسین اپنی جان دینی آسان سمجھدا ہے، تقیہ کرنا حسین حرام سمجھدا ہے۔ جان دے سکنا ہے، پلید دے ہاتھ وچ ہاتھ نہیں دیاں گا۔ وقت میں نو اجازت نہیں دے رہا، دشمن نے گھیرا پا کے تے تیر برسانے شروع کر دیتے۔ چشمے تصور نال دیکھو، تنہ دنہ دا بھوکا پیاسا ہے، ہر پاسوں دشمن دے تیر آ رہے ہیں۔ 10ویں محرم میں سورج ڈھل چکا ہے، ادھر خطیب منبر رسول تے کھلو کے خطبے پڑھ رہے ہیں، اور ادھر راکب دوش مصطفیٰ گھوڑے دی زین تے بیٹھا ہے، زندگی دی آخری نماز دے متعلق پیا سوچدا ہے، نماز پڑھاں کہ دشمن دا مقابلہ کراں، نماز پڑھاں کہ جنگ کراں۔ خیال آیا حسین رب ڈوبیا سورج موڑ دیتا سی، تیرے بابے دی اثر قضا نہیں سی ہونی، نماز دی تے معافی نہیں، پر پانی پین واسطے بھی نہیں، وضو کا دنل کراں۔ قرآن دی آواز آئی فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا، ایمان والو پانی نہ ملے تے تیمم کر لیا کرو۔ گھوڑے دی پشت تے بیٹھے نے، کپڑیاں تے گرد پئی ہوئی ہے، تیمم کر کے امام دشمن والموں کر کے نماز دی نیت کی تھی۔ ایمان نال دسو بگوال والو، گرد و نواح والو، ایسی نماز کسے نے پڑھی ہے؟ ایسی تلاوت کسے نے کیتی ہے؟ واہ نمازی تیری نماز تو صدقے، واہ کاری تیری تلاوت تو صدقے، پانی تے پین لئی بھی نہیں سی، گھوڑے دی پشت تے بے کے میرے امام نے نماز نیتی۔ ہر پاسوں دشمن دے تیر آ رہے نے، سجیوں بھی تیر تے کھبیوں بھی تیر، پیر شبیر تیراں وچ گھریا ہویا، اے ہر پاسوں او دا پر پر جسا تے تیراں نال پروتا، تے کر کے تیمم گھوڑے اتے نیت نماز کھلوتا۔ تیران دی بارش وچ میرے امام نے نماز نیتی، ہر پاسوں دشمن دے تیر آ رہے نے، پھر آخر تیر لگا وچ تالو تے ہو بے ہوش گیا سی، منہ تھی اللہ اکبر کہہ کے وچ سجدے دے پیاسی۔ ایک ظلم دا تیر میرے امام دے غلق وچ لگا، گھوڑے دی زین تو زمین وال گرے، امام دے جسم تے بے شمار زخم نے، امام دا جسم تیران دے نال چھلنی ہو گیا، تلوارہ نال پاش پاش ہو گیا، جسم تے بے شمار زخم نے، زین تے وزن برقرار نہ رہا، پاک امام گھوڑے دی زین تو زمین وال تشریف لے جا رہے نے۔ آدم چشتی بھی کہندہ ہے کہ زخمی ہو کے
گھوڑیوں ڈگیا جویں ڈگیا ورک قرآنو بے دردی دی اوڑک ہو گئی ایک کوک اٹھی آسمانو زخمی ہو کے گھوڑے اڑ گیا جویں ڈگیا ورک قرآنو بے دردی دی اوڑک ہو گئی ایک کوک اٹھی آسمانو اج جنازہ مہرو وفادہ اٹھ چلے اس جہانو آزم صبر حسین دا ڈٹھا نہیں کیتی ہائے زبانو تے جسم مبارک زخمی زخمی تیرا نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا امام علی مقام امام حسین گھوڑے دی زین تو زمین تے تشریف لے آئے امام زمین تے پہنچے سر سجدے وچ رکھ کے میرے امام نے اللہ دی تسبیح پڑھنی شروع کی تھی امام دا کھوڑا بھی تیرہ نال پرسی یزیدی صفہ وچ دوڑیا 17 یزیدی پیرا تھلے کچل کے فنار کر دیتے جانور سی مگر با وفا سی ایسی حیوان مگر با وفا سی پھر دوڑدا دوڑدا آل رسول دے خیمے والا آیا سیدہ زینب مسلح تے بیٹھیاں نے ظہر دی نماز ادا ہو رہی ہے کان وچ گھوڑے دے دوڑن دی آواز آئی پاک بی بی نے نماز مکمل کی تھی سلام پھریا خیمے دا تھوڑا پردہ چکے دیکھیا تے سیدہ دی ہچکی بن گئی گھوڑا تے آ گیا سی پر ویر مڑ کے نہیں آیا سواری تے آ گئی ہے سوار مڑ کے نہیں آیا گھوڑا آ گیا ہے پر امام مڑ کے نہیں آیا آواز دے کے فرمایا شہربانو انج معلوم ہوندہ ہے تو بیوہ ہو گئی ہے عابد تو یتیم ہو گیا ہے سکینہ یتیمہ کہلائے گی گھوڑا آگے ہے پر میرا ویر نہیں آیا ادھر میرے امام دا سر سجدے چے تسبیحاں پہ پڑھ دینے شمر لعین قریب آیا ظلم دا خنجر امام علی مقام دے گلے تے پھیریا خون دا فوارہ جاری ہو گیا خون حسین دے ایک ایک قطرے وچوں تسبیحاں دی آواز پیاؤندی سی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی سجدہ عشق ادا ہو رہی ہے تقدیر بکافی سر پر ہو کھڑا اور کوئی رہے سجدے میں پڑا کہتی ہے زمینیں کرب و بلا اس شان کا سجدہ کھیل نہیں شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا شمع حق روشن رہی حق کا دیا جلتا رہا شمع حق روشن رہی حق کا دیا جلتا رہا سجدہ قبلہ صاحبزادہ صاحب بھی کر دینے علماء کر دینے تسی کر دے ہو میں کرنا ہے ایک منٹ اسی سجدے سے نہیں لگان دے سر اٹھا لینے ہیں واہ امام تیرے سجدے نو لکھا سلام حسین سر سجدے رکھے ہے تے اٹھایا کوئی نہیں رضائے الہی دی خاطر کٹا دیتا ہے اور ناصر شاہ نے کیا سی نا مزہ جو او دی نماز وچے نہ سوز وچے نہ ساز وچے مزہ جو او دی نماز وچے نہ سوز وچے تے نہ ساز وچے حسین دسیا رضا خدا دی نیاد وچے کہ ناد وچے سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری سلام پھیرن تو بعد
ناصر نماز ہوندی ہے سب دی پوری، حسین سجدے چ سر کٹایا ہے، حسین اج بھی نماز وچ ہے، حسین سجدے چ سر کٹایا ہے، حسین اج بھی نماز وچ ہے۔ اسی سجدہ کریے، نیت وچ خلوص ہوئے، متھے تے نشان پہندا ہے۔ ساجد سجدہ کرے، نیت وچ اخلاص ہوئے، متھے تے نشان پہندا ہے۔ حسین ایسا سجدہ کیتا ہے، کربلا دی زمین تے نشان پہ گئے نے۔ قیامت تک کربلا دے ٹبے حسین دے سجدے دیاں گواہیاں دین گے۔ میرے امام دے اس آخری سجدے تے جڑی ربائی میرے پیر نصیر الدین نے کہی ہے، اگر وہ نہیں پڑھاں گا تے پھر گھر جانے تک میں نے خود دکھ ہوئے گا، میں چونکہ گولڈ شریف دا خادم ہاں جی۔ تے شاہ نصیر الدین نے قلم توڑ دیتی ہے، نالے سنو گے تے اندازہ ہوئے گا بس سنی حسین دا ذکر کے میں کردے ہوں دے۔ شاہ نصیر الدین نصیر فرماندے نے آخری سجدے پہ، آخری لمحات نے ساؤنڈ والے میرے بھائی اللہ برکتاں پایا ہے، آخری سجدے پہ آیا جو اخلاص معبود، اٹھ گیا بندہ و معبود کے مابین حجاب، اور لڑ گئی حسن حقیقت سے نگاہ بیتاب۔ تو انہوں گل سمجھ نہیں آئی جیڑی گل پیر صاحب کیتی ہے، میں تو انہوں سمجھان دی کوشش کرنا ہے۔ حدیث پاک کے چاہتا ہے کہ شہید دے جسم تے جدو زخم کاری لگتا ہے، او دا خون دا قطرہ زمین تے بعد ڈگدا ہے، شہید نو خدا دا دیدار پہلے ہو جاتا ہے۔ یہ گل پیر صاحب کر رہے ہیں۔ حسین دی تے معراج ہو رہی ہے، حسین دے حسن حقیقی دیاں جلویاں وچ گم ہو گیا ہے، پردیاں چ رہن والا اج سارے پردے چکے حسین دے سامنے آ گیا ہے۔ آخری سجدے پہ آیا جو اخلاص معبود، اٹھ گیا بندہ و معبود کے مابین حجاب، اور لڑ گئی حسن حقیقت سے نگاہ بیتاب، بڑھ کے جبریل تھامی میرے مولا کی رکاب، مصطفیٰ جھوم گئے میرے قضا جھوم گیا، اپنے بندے کی عبادت پہ خدا جھوم گیا۔ مصطفیٰ جھوم گئے میرے قضا جھوم گیا، اپنے بندے کی عبادت پہ خدا جھوم گیا۔ رب تعالیٰ فرمایا سی فَذْكُرُونِ اذکر، تسی میرا ذکر کرو میں تواڈا کراں گا، میرا نام لو تواڈا لیا جائے گا، میرے نعرے بلند کرو تواڈے گونجدے رہن گے۔ قرآن دی ایت ویکھو، صوفیاء دی جماعت ویکھو، اس کائنات وچ جنہیں بھی اللہ دا ذکر کیتا ہے پھر اللہ او دا ذکر مٹن نہیں دیتا۔ اولیاء دے مزار اس بات تے شاید نے، جنہیں بھی رب دا ذکر کیتا ہے پھر رب او دا ذکر مٹن نہیں دیتا۔ پیر مہر علی شاہ نے رب دا ذکر کیتا ہے، اج دنیا نعرے پی مار دی ہے، کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جاڑی۔ مگر ہر ولی نے جدو ذکر کیتا ہے نا رب دا، مسلح تے بیٹھ کے کیتا ہے، ممبر تے بیٹھ کے کیتا ہے، یا سواری تے بیٹھ کے کیتا ہے۔ ولیاں دی یہ تھاں ہے ذکر کرن والی، یا مسلح تے بیٹھ کے کیتا، یا ممبر تے بیٹھ کے کیتا، یا سواری تے بیٹھ کے کیتا، تے رب پھر او دا ذکر مٹن نہیں دیتا۔ ایمان نال دسو ذکر حسین سنن واسطے آن والو، جیڑا مسلح تے بیٹھ کے رب دا ذکر کرے، ممبر تے بیٹھ کے کرے یا سواری تے بیٹھ کے کرے، رب او دا ذکر مٹن نہیں دیندا۔ جیڑا خنجر دی دھار تھلے سجدہ کرے، نیزے دی انی تے چڑھ کے خدا دا قرآن پڑھے، رب او دا ذکر کدوں مٹن دے گا؟ جب تک کہ کائنات باقی رہے گی، میرے امام دی بارگاہ سلاماں دے تحفے، درودہ دیاں سوغاتاں تے محبتاں دا خراج پیش ہوندہ ہی رہے گا۔ میں مبارکباد پیش کرنا ہے اس مسجد خطیب علامہ قاری محمد فاروق قادری صاحب نو، عزیز مکرم جناب ساجد حسین صدیقی صاحب نو، اس مسجد نمازیان اہل محلہ پوری کمیٹی نو، اور دعا کرنا ہے کہ اللہ تعالیٰ آپ حضرات دی اس کاوش نو شہدائے کربلا دی بارگاہ شہادت درجہ قبولیت عطا فرمائے۔
میرے علماء دا سایہ تادیر میرے آپ دے سر تے قائم رکھے، علماء دی دینی خدمات اپنی بارگاہ قبول کرے، مدارس نو اللہ دن 2 گنا رات 4 گنا ترقیاں عطا فرمائے، علماء دے علم و فضل وچ برکتاں عطا کرے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب